صلوا على محمد. اللهم صل على محمد. میں تے نام واکھنا چاہندا لیکن بھائی محمد علی جی بھی تھوڑا تھوڑا اگے آ جائے مہربانی ایتھے پچھلے آوانے تکلیف اگے آ جائے نہیں تسی آ جا سو تے انشاءاللہ بچے بھی آسے پاسے ہو جاسے مہربانی دل میں اگر ابلیس کی صورت ہی نہ ہوتی ذہنوں میں کبھی حق کی قدورت ہی نہ ہوتی دل میں اگر ابلیس کی صورت ہی نہ ہوتی ذہنوں میں کبھی حق کی قدورت ہی نہ ہوتی کرتے سبھی انسان اگر پیار علی سے کرتے سبھی انسان اگر پیار علی سے دوزخ کو بنانے کی ضرورت ہی نہ ہوتی حق نعرہ حاضری حاضری برائے خشنودی امام زمانہ بلند السلام اعوذ باللہ من الشیطان بسم الله الرحمن الرحيم صلوا بدل المتقين الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين رسول ذات صلوا أما بعد فقد قال الله تبارك وتعالى في كتابه المجيد وفرقان الحميد واسلام قصاد كين سجن ذات صلوات رب اشرح لي ويسر لي امري واهل الوقت من لساني يبكوا قولي نرى حيدري علي كلال توجه من بولنا ما بالكل مختصر پڑنا توجہ ہے جناب دی اگر تسا غور نال سماعت فرمائے تو انشاءاللہ لطف حاصل علی کے لال محمد کے چین زندہ باد علی کے لال محمد کے چین زندہ باد اور جناب سیدہ کے نور عین زندہ باد اور جناب سیدہ کے نور عین زندہ باد اذکر ہے جس کا پاک لہو بس وہ ہی پکارے گا ہر ایک نہیں سکتا حسین زندہ باد حسینیت حسینیت یزیدیت یزیدیت برائے کشنودی امام زمانہ بلند السلام آمین
تواڈی محبت نو ایک ماشاءاللہ ایک اور بھائی ہو جائے پریشان تے نہیں ہو گئے جے پریشان ہو تو میں بس چکر میں تو بانی ہوں ماشاءاللہ ایک سونی صلوات اللہ ممکن ہی نہیں کسی سے عداوت حسین کی موسیٰ نقوی آل اللہ مقام ناندی یہ روایت لکھی ہوئی ہے اللہ انہوں نے درجات بلند فرماوے ممکن ہی نہیں کسی سے عداوت حسین کی سانسوں میں بٹ رہی ہے سخاوت حسین کی سانسوں میں بٹ رہی ہے سخاوت حسین کی سیدہ دے بازار کے ہجوم سے کہہ دو کہ چپ رہے قرآن کر رہا ہے تلاوت حسین کی دونوں ہاتھ بلند کر کے نعرہ حیدری مومن زندہ باد حسین زندہ باد علی زندہ باد پانچ بارہ چودہ زندہ باد ایک اور بھائی خالق دے کل رازاں دے پریشان تو نہیں ہو گئے تجھے میرا بولو تو صحیح نا خالق دے کل رازاں دے جاگیر دا نام علی ہے نال سرور دے کل خواباں دے تعبیر دا نام علی ہے عرض کرے قرآن دے سارے حرفاں دے تفسیر دا نام علی ہے جیندا نارا وچ میدان دلک دئی اس پیر دا نام علی نعرہ حیدری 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 کیا کہنے بابا آباد رہو بستے رہو پاک سین تن رنگ لاوے خالق کائنات صدقہ پاک سین دا رزق وسیع عطا فرماوے بانی آن دیئے صف اعلیٰ خالق کائنات اپنی مقدس بارگاہ منظور و مقبول فرماوے لنگر نیاز جڑا اہتمام مولا اپنی بارگاہ منظور فرماوے مولا انہاں دے رزق وسعت عطا فرماوے انہاں دے بچے نو آباد و شاد رکھے اور مولا انہاں بھائیاں وچ اتفاق و اتحاد فرماوے تو بھائی جان ایک عرض کرنا چاہنا پیغام میں میسج ہے سنے تسی آزاداری دے خلاف ایک بل پاس ہوا احتجاج ہویا اور 16 اگست نو اسلام آباد اکٹھ ہویا اور خوشی دی گل ہے علماء کرام اور ذاکرین عظام اکٹھے ہوئے ہیں بسم اللہ علی ولی کا وسیلے سے بول بنتے ہیں علی ولی کا وسیلے سے بول بنتے ہیں ان کے بچوں کا مت پوچھو ان کے بچوں کا مت پوچھو علی تو وہ ہے جن کے بچوں کی سواری رسول بنتے ہیں علی کنارہ اتفاق و اتحاد ودیا ہے شکر الحمدللہ اسی سارے حسینی ہیں ساڈا امام علی ہے پانچ بارہ چودہ نو اساں منے ہیں تو بڑی اچھی اچھی تقریرہ ہوئی ہیں علماء کرام نے بھی ریاض سین نجفی اللہ انہاں دیاں زیادہ نو عزت عطا فرماوے جامعۃ المنتظر علی انہوں نے بڑی اچھی تقریر کی دی ہے کہ 50 سال پہلے پیچھے جاؤ نا تو سارا آزاد آری دے وچ کردار ذاکراں دا ہائی
نیٹ تے پئی پئی ہے میں سن گیا میں کسے بندے نے سنیا بھی میں پھر تصدیق کی بھی کیتی ہے انہوں نے فرمایا ہے اس لیے علماء کرام کم ہیں ذاکرین دی بڑی آزاداری دے وچ خدمت ہے اور وہ فرمائندے ہیں بھائی اس ٹائم لوگ جاندے ہیں پنڈا دے وچ مومن دا گھر پوچھدے ہیں اتھے جا کے دستے ہیں کہ میں ذاکر حسین ہوں تے تسی مجلس دا اہتمام کرو پرانے زمانے دی گل اس لے مارو وجدا ہی ساڈے کچی علاقے کے جنگ وچ ٹول تے جدو مارو وجدا ہی نہ تو پتہ لگو تے نہ اشتہار آئے نہ کوئی میڈیا ہی نہ لینی نہ دینی وہ ڈھول وجدا ہی اس نو آدن مارو یعنی خام دی او ٹون ہائی اتھے پتہ لگ ویندا ہی بھائی فلاں جگہ تے اج مجلس تو ذاکری نظام او مجلس پڑھ دے آن بلکہ ایک ذاکر جاندا ہے ایک رات پہلے جاونا دن نے اس نے مجلس پڑھنی دوئی رات رانے دے تیسرے دن انہاں دا اتھوں کوچ ہونا اے انہاں نے فرمایا تو انہاں دا ذاکرین دا کردار انہاں نے بڑا سراہیا تو بھائیان اللہ تعالیٰ تہاڈی زندگی کرے سب دی زندگی کرے تے ہن ماشاء اللہ علماء کرام بھی بہت ہو گئے مدرسے بہت ہو گئے تو میری ریکویسٹ ہے علامہ قائد ملت ساجد علی نقوی انہاں نے اعلان کیتا ہے انہاں دی میں لائیو تقریر سنی ہے انہاں نے یکم ربیع الاول اس نو مسترد کرن واسطے بل نو انہاں نے کال کیتی ہے یہ میرا ایک میسج میرا ضروری ہے تے سارے دے اگو میری اپیل ہے کہ یکم ربیع الاول نو کوئی گھر نہ پوے جتنے گھر دے بندے ضرور بنے تو بھائی جان 36 ملکاں دا بادشاہ یزید اللہ اس تے لعنت کرے 36 ملکاں دے وچوں بلکہ انہاں کا پوری آل ورلڈ دے وچوں کربلا دے وچ 72 ترے گل میری غور نظر سماعت فرمانی میں میسج دینا 72 بندے حسین بھائی ترے 18 وہ آپ صرف اور صرف 54 بندہ پوری دنیا دے وچوں جڑا نصرت امام علیہ السلام واسطے حاضر ہویا یعنی 36 ملکاں دے وچوں صرف 54 بندے اور علامہ وزیر حیدر آل اللہ مقامہ نجفی صاحب انہاں دی میں محفل بیٹھا انہاں نے فرمایا ہے ملازم حسین 71 بندہ چاہے چھوٹا ہے چاہے بڑا ہے توجہ ہے چاہے ضعیف ہے چاہے جوان ہے ہر بندہ معیار امامت دے تل کے کربلا دے میدان وچ گیا ایسے لوگ ہیں معیار امامت دے تل کے گئے پھر انہاں مزید ایک جملہ آکھیا قربان ونجا شہداء کربلا تو جنہاں نے سب کو چھوڑ کے امام دے قدمہ چ جان دتی انہاں دے بھی بچے ہیں انہاں دی بھی زمین ہیں انہاں دے بھی رقبے ہیں اے ہون جی میں اسی بیٹھے ہیں اگر اعلان ہو جائے کہ میرا امام آخری تشریف لایا ہے اے بھی ساڑا امتحان ہے بھائی کیڑا بندہ بچے چھوڑ کے زمین چھوڑ کے رقبہ چھوڑ کے کاروبار چھوڑ کے اتھے بھی تلنا پھر انہوں نے فرمایا سکلین بھائی انہوں نے فرمایا کہ چاہے چھوٹا ہائی چاہے بڑا ہائی چاہے جوان ہائی چاہے بڑھڑا ہائی ہر بندہ حسین علیہ السلام بن کے کربلا دے میدان اچ گیا تو میرا ایک میسج ہے تے ساڈا بھی یہ امتحان ہے کہ یزید نو رضی اللہ تعالی اللہ اس تے لعنت کرے اے بیل اسا نہیں پاس ہون دےونا
باہمیں ساڑا کچھ بھی نہ روے تو بھائی جان میرا یہ میسج تے پریشان تا نہیں ہو گئے میرے خیال ہے میرا ٹائم ہی موقع سی بہرحال یہ میسج بڑا ضروری ہے الیاس بھائی پریشان تا نہیں ہو گئے میں تو تیرا نوکر ایک صلوات پڑھو حسین دی ذات دے بابا دے بابا آپ نے ماشاءاللہ پیغام بہت اچھا پہنچایا آپ کو دس منٹ اور دیے جائیں تو میں قصیدہ سناویں لگا ایک مشورہ دیویں لگا تے التجا کرن لگا اپیل کرن لگا اگر تو علی نو حق دا امام بندے من لیا تو کدی دوزخ اجازت سے نہیں پھر موسیٰ شاہ صاحب ایک تسی نعرہ سناؤ تو میں قصیدہ شروع کراں علی حق نعرہ حیدری حیدر دے در تے آ جا رول نہیں ایویں آوارا حیدر دے در تے آ جا جڑا بندہ ہاتھ کھڑک رہے سی وہ سمجھی میری گل تے جڑا چپ رہا سی وہ جان ہی حال ہے ہے درد درد آ جا رول نہیں میں آوارا میں پیا دوں تے درد آواں جے دے متعلق نبی دا سلطان ارشاد فرماندا ہے اپنی مجالے نو زینہ دیو علی دے ذکر نال کیوں جو علی دا ذکر میرا ذکر ہے میرا ذکر اللہ دا ذکر ہے اللہ دا ذکر عبادت ہے آہا مرضی تسی نہ بول تائیں تا تپیاں ہے درد درد آ جا رول نہیں میں آوارا میں پیا دوں تے درد آواں جے دے متعلق نبی دا سلطان ارشاد فرماندا ہے قرآن علی دے نال علی قرآن دے نال آہا واہ بھائی واہ بہادر اے علی جتھے جتھے علی اے اوتھے اوتھے حق اے جتھے جتھے علی اے اوتھے اوتھے قرآن اے جتھے جتھے قرآن اے اوتھے اوتھے علی اے اگر قرآن نو سمجھنا چاہنا اے تا تائی میری روح کیس مان میری التجا مان تائی تا پیاں ہے درد درد آ جا رول نہیں ایویں آوارا میں پیا دوں تے درد آواں جے متعلق نبی دا سلطان ارشاد فرمایندا ہے حق علی دے نال علی حق دے نال الیاس بھائی علی کعبے حق علی دے نال علی گھارے حق علی دے نال علی بستر تے حق علی دے نال توجہ ہے علی نیندے حق علی دے نال علی سفر حق علی دے نال علی جنگ حق علی دے نال علی سلے حق علی دے نال علی نماز حق علی دے نال علی قیام حق علی دے نال توجہ ہے علی رکوع حق علی دے نال علی سجدے حق علی دے نال علی تشہد حق علی دے نال علی عرش تے مرضی تو سینا بول رہا حق علی دے نال علی فرش تے حق علی دے نال علی خیبر حق علی دے نال جتھے جتھے علی اے اوتھے اوتھے حق اے توجہ ہے جتھے جتھے حق اے توجہ ہے اوتھے اوتھے علی اے تائیں تاں پیاں ہے درد درد آ جا علی کا درد زندگی منافقت کی موت ہے علی کا درد زندگی منافقت کی موت ہے نعرہ حیدر او حیدر دے درد آ جا رول نہیں میں آوارا میں پیا دوں تے درد آواں جے دے متعلق نبی دا سلطان کہنا تے نبی تواڈا نبی میرا نبی ارشاد فرمایندا ہے حضرت ابوبکر روایت کرے دین کہ ماجرا دا دین جتنے تائیں جناب علی علیہ السلام دے ہاتھ علی پہ ٹکٹ کو لو سی کوئی بندہ پولیس رات پا نہیں کر لگتا اگر پولیس رات پار کرنا چاہنا ہے
میری گل مان تائیں تا تپیاں حیدر دے درد آ جا رول نہیں ایویں آوارا میں پیاں دا درد آواں جن بوت لگ نبی دا سلطان ارشاد فرماندا ہے جنت جنم دے تقسیم کرن والا میرا پیرا علی ہے اگر جنت اگر جنت لمنا چاہنا ہے تائیں تا تپیاں حیدر دے درد آ جا رول نہیں ایویں آوارا میں پیا دوں دے در تے آواں جن متعلق نبی دا سلطان ارشاد فرمایندا ہے آب کوثر دے تقسیم کرن والا میرا پیرا علی ہے اگر کوثر پینا چاہنا ہے تائیں تا تپیاں حیدر دے در تے آ جا سبحان اللہ رول نہیں ایویں آوارا میرے پیشوا دے باجو میرے پیشوا دے باجو نبی دا نہیں گزارا ذکر علی جب بھی کیا دل بہل گیا ذکر علی کیا دل بہل گیا جو دشمن علی تھا وہ سن کر جل گیا دیکھا علی کو لوگوں نے جو دوش رسول پر دیکھا علی کو لوگوں نے جو دوش رسول پر کتنوں کا دم تو موت سے پہلے نکل گیا علی اکبر علی کیا کہنے ماشاءاللہ علی دی مدت تے گیت گاما تے راضی رب الوہاب ہوے قبلہ نے پڑھی تے میں روپائی سنا دیواں علی دی مدت تے گیت گاما تے راضی رب الوہاب ہوے علی دا بن کے نہ کہندا بندا کہ تنگ شیخ تے شاب ہوے علی دا بن کے گزار بندہ ثواب بہو بے حساب ہوے قبر دی مٹی حیا کرے سی جے پیشوا ابو تراب ہوے حضرت نو علیہ السلام اپنی امت تو تنگ ہے جی میں کچھ بندے میرے تو تنگ ہیں تنگ ہے عرض کیتی ہے باری تعالی میری امت تے عذاب بھیج میری امت تے عذاب بھیج ایک ساڈا واحد نبی ہے جس نے اپنی امت واسطے عذاب نہیں منگیا میری امت عذاب بھیج اللہ دا ڈر ہے میرے پیارے نبی جلدی کر تو کشتی بنا میں طوفان بھیجنا اور جڑا تیری کشتی تو سوار ہو ویسی وہ بچ ویسی تے جڑا نہ سوار ہو سی وہ غرق ہو ویسی جناب نوح علیہ السلام نے کشتی بنائی طوفان آیا مختصر کراں طوفان آیا اہل ایمان سوار کیتا کشتی تیرن لگ گئی توجہ کشتی تیرن لگ گئی تیر دی ایک ایسا وقت آیا کشتی آ کے بھون وچ پھس گئی نبی پریشان ہویا آج کیتی یا باری تعالی میری کشتی بھون وچ پھس گئی ہے تے ہن میں کیا کراں اللہ دا ڈر ہے میرے پیارے نو میرے پیارے نبی گھبرا نہیں پریشان نہ ہو جویں میں آکھاں اویں کر جا تیری کشتی بچ ہوئے جناب شیر سناویں لگا نے حسین توجہ جہ ویل دود دی کشتی ہائے وچ بھور دے آئی آہا جہ ویل دود دی کشتی ہائے وچ بھور دے آئی مل ویسی کنارا بچ ویسی تیری کشتی بچ ویسی تیری کشتی حیدر دا مار نارا آباد رہو وسط رہو مہربانی حوصلہ افزائی شکریہ
سین تو رنگ لاوے جو جو میرے امام دا سورا ہے ان کس دا سورا نہیں جو جو میری امام دی زوجہ ہے ان کس دی زوجہ نہیں جو جو میرے امام دا بابا ہے ان کس دا بابا نہیں جو جو میرے امام دے دو بچڑے ان کس دے بچڑے نہیں جناب شیر سناویں لگا ایک نعرہ سناو میر دے نام دا نعرہ حیدری چمن چمن گلی گلی نگر نگر گلی گلی نعرہ حیدری جو شیر پڑھا ایک سونی سلوات سہرے ایندے دکھاتن کائنات رب بنائی سہرے ایندے دکھاتن کائنات رب بنائی ایندی زوج کل نسادی سردار بڑھ کے آئی بابے ایندے بچایا رب دا نبی پیارا بچایا رب دا نبی پیارا ہائے ایندے بچڑیاں دا ہائے ایندے بچڑیاں دا اسلام نو سہارا ہائے لال ہر کفر پہ غالب ابو طالب ابو طالب ہر کفر پہ غالب ابو طالب ابو طالب ہر مشرک پہ غالب ابو طالب ابو طالب ہر مشرک پہ غالب ابو طالب ابو طالب ہر کافر پہ غالب ابو طالب ابو طالب جی پھر بڑا مرنا تانی بڑا پروگرام ہے انشاءاللہ ایک سونی صلوات سہرے ایندے دکھاتر کائنات رب بنائی ایندی زوج کل نسادی سردار بڑھ کے آئی بابے ایندے بچایا رب دا نبی پیارا بابے ایندے بچایا رب دا نبی پیارا ایندے بچڑیا چونکہ ماشاءاللہ اصل مسلمان ہیں بابا جا جناب ابو طالب علیہ السلام اگر تو میرا ہائی بھی میں ہائی مک جاواں تساں ماشاءاللہ بڑا غور نہ سماعت فرمائے محبت نہ سماعت فرمائے کوئی نہیں میں بانی ہاں تے پانچ منٹ میں ہور تہاڈے کول آئے سی تو میں ایک اور قصیدہ جناب ابو طالب علیہ السلام دی شان ہے پڑھا اتنی شان ہے آباد رہا سن صفر دا قصیدہ جناب غلام باس بوڑی والے انہاں دے ہاتھ دا لکھیو انہاں دے قلم دا لکھیو ہویا انہاں نے موتی پرو دتے حسن انہوں نے دسیا ہے بھائی جناب ابو طالب نو جناب عمران علیہ السلام اللہ نال کتنا پیار ہے تے اللہ نو عمران نال کتنا پیار ہے میں جلدی نہ دو شیر قصیدے دے پڑھ کے ایک سون جی صلوات اس عمران تے رب رحمان دا پیار کئی گل نہ ہلا اس عمران تیرا بو رحمان دا پچھلے دا کی پروگرام دا بس چ کرے نا ہر کفر پہ غالب ابو طالب ابو طالب ہر مشرک پہ غالب ابو طالب ابو طالب ہر کافر پہ غالب ابو طالب
ابو طالب اس عمران تے رب رحمان دا اے دا پیار کئی گل نہ لا ایکو گھر اے بو اک سر اے یہ ہٹائند نہ خان خدا عمران د جمع دل لوگ ساڈے دن بیت اللہ عمران دا قدر پشان لیا عمران دے قدر شناساں عمران دا قدر پشان لیا عمران دے قدر شناساں پر ملان توں باز نہیں آیا تیریاں ہتھ شیطان دے راساں عمران سخی نو کوئی فرق نہیں پیندا کوئی لکھ کرے بکواسا او دے بار میں پتر نو آلان دے او پن سی تیریاں ناساں مہربانی لا مکان دے دوئی مکان ایک عرش تو ایک فرش دیں نا لا مکان دے دوئی مکان او دوویں ذمے عمران دے نا او دوویں ذمے عمران دے ہیں فرشی گھر وچ جمیا لڑکا ہو جو ہے فرشی گھر وچ جمیا لڑکا عرش گھر وچ ہوندا نکاح آہا تڑ سنن دی قربان عرش گھر وچ ہوندا نکاح تارے ٹوٹ اتلائیں ڈتیاں شاہد ہے ون نجم و ادا نعرہ تکبیر اللہ سیو صدا محبوب بچایا توجہ ہے اس صدا محبوب بچایا اس صدا لڑکا پرنایا کمی گھلی اس جنوی جلی اس کمی گھلی اس جگر محبوب دل گدتا جگر محبوب دل گدتا ذات سوا باقی ہر شہ دتی اس نو عمران دا تاج گڑا بسم اللہ پوترے اس دے دین تو کس دے اگر سایہ شان کی آئی ہن سامنے لگا جناب عمران دا دین تے خارج کتنا ہویا واہ مسلمان پادرے اس دے دین تو کس دے پردا تار لٹی دے ڈس دے بڑی منظور مجلس ہے راضیوں نے غم حسین دے سوا کوئی غم نہ پوترے اس دے دین تو کس دے پردا تار لٹی دے ڈس دے دیگر ویلا وقت کوئے گولی ہا ویڑ گدا پا گولی
پیرا دے چیندی دھواں اندار چ آن دی ماں بس رہا باد رہا اس رومن دا پتا بدن قبر چ لگسی یا معاشرے چ لگسی کتنی عظیم عبادت ہے پوتریاں دے سار سانگت ہے دیا عمران دیا بن چڑھ شام دا چوک گرد لوگ شام دا چوک گرد لوگ رو روا دیا نیب ذرا رو روا دیا نیب ذرا آ پھڑ جائی کانڈ میڑی دا او لگن کے ٹر دیا چمٹ رات دیا جاگیاں سہنی آباد رہے آباد رہے وستے رہے وستہ رہے غم حسین دے سوا کوئی غم نہ بدل کے پڑھنا چاہنا اٹھاوی رجب دیا جاگیاں سہنی جڈ شام دے بہرو آیا کئی راوی لکھ دین اور ترے دے پورے ریا کھڑیاں زہرا جایا او ورا مسجا اد تے قدم اد ہو گئے تے اتوں جھڑکی آیا اڑ سپایا ٹری چوتھڑے نہ ٹرن والی گین کانڈ پچھو ترائے بھر جائی بڑی منظور مجلس صاف روائن سید غلام باشا مراؤں اللہ من درجات بلند کرے سید صداد داخل جانی نال مثال سید دا جان جائیے کہن دی جان جائیے سید دا جناب علی اکبر دی جان جائیے کتا یہ سید دا شام دا شہر چاہیے میرا دل سید سوڑا بند لکھیا ہے سید دا آئی شام دیا او سوڑی اگلیاں رچا علی اکبر دی بارات آئی بھیڑ تماشا او بینا دی ایک موڑ تے ڈھال گئی رات او نوشے بھی رسپا لیا دے دیارو تب گئے آن لبرات یا کو تز مرد دے او پتھران دی کتی امت نے آو برسات سیدہ دے برسات اللہ دیا بھی ران دیا دوار رک دیا بھی ران دیا سیدہ دے برسات رکی چھوٹویل پوئی برائے خوشنودی محمد و آل محمد بلند تر صلوات فضائے نعرہ تکبیر سے پر نور ہوتی ہیں دعائیں مصطفیٰ کے نام سے منظور ہوتی ہیں کبھی مشکل پڑے تو نعرہ حیدر لگایا کر علی کے نام سے ساری بلائیں دور ہوتی ہیں مل کے دونوں ہاتھ بلند کر کے نعرہ حیدری اب میں ملتمس ہوں میزبان ذاکر جناب زوار محمد الیاس جعفری صاحب سے کہ وہ آئیں اور آپ سے خطاب فرمائیں فاتحہ بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد
لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. اللهم صل على محمد وآل محمد. حسبنا الله نعم الوكيل وأفوض أمري إلى الله إن الله بصير بالعباد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. يا من يفعل ما يشاء ولا يفعل ما يشاء غيره. من كريم الله بحق محمد وآل محمد عليه السلام. یہ جتنے عزادار آئے بیٹھے ہیں مالک انہاں دے گھراں تے حویلیاں چ اپنی رحمتاں دا نزول فرما. میرے کریم اللہ اس سالانہ مجلس سید جبار حسین شاہ صاحب، سید احسن شاہ صاحب، سید موسیٰ شاہ جی، سید عبداللہ شاہ صاحب، انہاں دے خاندان دے جتنے مرحومین، خصوص بالخصوص سید جبار شاہ صاحب دے والدین، مالک انہاں دے درجہ